پورے 60۔ ماشاءاللہ، 60۔ آ جناب ساری ٹیم اکٹھی ہو گئی اے، ساجد بھائی تے جناب او ایم پی اے صاحب تے اگے سارا محکمہ۔ محکمہ۔ تے ایدھر جناب ہر دل عزیز شخصیت کلانی صاحب، اے جناب علی بھائی نیں تے سارے۔ چھوٹا۔ چھوٹا علی۔ اسی ہن پچھلے سال واپڈا اے۔ ہاں جی، اسی ہن جا رہے آں تے ہاں جی، ماشاءاللہ جی، ہن اسی سفر اپنا آغاز کر۔ بھائی جان، فیصلہ ایہہ ہویا کہ موٹر وے تے نہیں، اپنا ایتھوں تھلیوں نہیں جانا۔ ساڈے نال کوئی کمزور دل شخصیات بیٹھیاں ہوئیاں نیں تے او آہندیاں نیں جی ایتھوں جانا اے۔ ٹھیک اے، ہن اسی اپنے ٹول پلازے تے آ گئے آں۔ ماشاءاللہ، جیہڑا ایم پی اے صاحب نے نویکلا خریدیا اے۔ فوجی اختر صاحب زندہ باد۔ کوٹ سرور ٹول پلازہ کراس کر لیا تے ہن اسی اک زنگر تے اک لیگ پیس اُراں منہ کریا جے۔ ایہہ بھائی ہوراں دی فرمائش تے ہن ایتھوں اساں کوٹ سروروں چڑھنا اے موٹر وے تے، باقی ہن لاہنا اے، مڑ دوجے پاسے چڑھنا اے جی۔ KFC کھان چلے آں۔ ہاں جی، پنجابی کامکس والیو، چڑھیا موٹر وے تے۔ شریکو، سڑو۔ چنگیا۔ ہاں جی۔ سیف نوں اج بڑا اگے باہیا اے۔ چودھری صاحب۔ پورے بیلنس ویکھی۔ بیلنس، ایہناں دی سکرین ای خراب اے۔ سارے نال 200۔ اوئے کھلو جا۔ موٹر وے M2 تے ایم پی اے صاحب سر 60 بھجائی جاندے نیں، اینی سپیڈ۔ پورے 60۔ ماشاءاللہ، 60 دی سپیڈ۔ ایم پی اے صاحب، سپیڈ مٹھی کرو، سیف ستا پیا، ڈسٹرب ہوندا اے۔ جی ملک صاحب۔ جناب۔ ہاں جی، سلیمان صاحب، ایم پی اے جی تہانوں بیل ماری اے، ٹھیک اے، تے تہاڈا کم سی اوتھے ہر شے چھڈ کے اُراں آ جانا۔ جی، میں سمجھیا کوئی لگے شگے آئے نیں۔ اچھا، تساں ایم پی اے دی گڈی نہیں سی آنی؟ نہیں جی، گڈی میں آ کے جی، او شاید منصب بھٹی نہیں اپنے۔ سوری کرو جناب۔ اچھا۔ ایم پی اے صاحب سر۔ ہاں جی۔ ایدوں دی سوری نہیں قبول ہونی، اودوں دی آؤ۔ ایم پی اے صاحب، سکی نہ سوری چاہ تے۔ تہاڈے ہرن دی پہچان نہیں ہوئی۔ گل تاں سنو۔ لہٰذا جے تہاڈے ہرن دی پہچان سارے پنڈ نوں پتہ اے، ہر گیا اے۔ آہندے ہرن دی پہچان۔ اب کہہ رہے ہیں کہ ایم پی اے صاحب تہاڈے ہرن دی پہچان نہیں ہوئی۔ بالکل جی، میں کہ جی اگے تے دوسری گڈی۔ او بھائی جان، ایم پی اے نوں ہرے نوں 4 سال ہو گئے نیں، ہرن دی پہچان نہیں۔ آ جاؤ۔ نہیں، اسی آؤنے آں۔ آہندا ہرن دی پہچان نہیں ہے۔ بھائی جان، ایہہ ساریاں اج گھر نوں بکریاں ٹھٹھے گارے دی منڈی تے جاؤ نیں۔ اج 3 گھنٹیاں دی مسافت توں بعد بالآخر اسی سکھے کی سروس ایریا تے پہنچ گئے آں۔ 3 گھنٹے دی مسافت کیہڑی؟ ایم پی اے دی ماشاءاللہ سپیڈ ای بہت زیادہ اے۔ دلہا تے دلہن KFC تے گڈی سجی، میں پیا تے دل خراب ہوندا۔ اے جناب اسی ہن اُتے نمک۔ سانوں ویاہ واسطے کڑی نہیں لبھدی پئی تے اوس کھچ دی رولا پیا ساڈا منڈا۔ ہاں جی، اے جناب اسی ہن KFC تے آ گئے آں۔ نہیں، جیہڑی توں پیا آہنیں نا، ساڈا منڈا نہیں لبھن ڈیا۔ سانوں توں کڑی لبھ دے لالے واسطے، منڈا تیرا۔ اس کی وعدہ کیتا ہے؟ کی وعدہ؟ پنجابی کامکس والے، بالآخر اسی پہنچ گئے آں KFC تے، تے ساڈا جیہڑا وزیر خزانہ اے، او لین وچ لگا اے۔ ایم پی اے صاحب پئے آہندے نیں کہ اس لین وچ نہ آ لگنا، مینوں دسدا تے میں اونج ای اوہنوں جا کے آکھدا۔ نہیں، نہیں، آ۔ او زوہیب سنی، ایم پی اے صاحب پئے آہندے نیں کہ لین وچ نہ لگ، اگاں ہور واری آ گئی۔ ایم پی اے صاحب پئے آہندے نیں لین وچ نہ لگ تے میری ایتھے چلدی اے، مزدوراں دے کوٹے چ لے لے۔ نہیں، نہیں۔ ہاں جی، بھائی صاحب لین وچ لگے نیں تے سیکنڈ لاسٹ تے اسی پہنچ گئے آں۔ تے ہن وال مار لیا، وال نہیں۔ ٹھیک اے۔ گارڈ توں لواں۔ اوکھے سوکھے وقت تے ای ساڈے کم۔ بڑا ڈھلا ڈرائیور اے۔ نہیں، سفر میں پچھے، ڈرائیور تاں نہیں میں۔ سفر، آئی لو you. پیار، آئی لو you. ہاں جی علی بھائی، آپ کا سفر کیسا رہا ہے ایم پی اے کے ساتھ؟ پہلا سفر تھا نا آپ کا؟ دوسرا سفر تھا، پہلے آپ کدھر گئے تھے میرے خیال میں؟ جس ٹائم کسے پنڈ چ سڑک تے چڑھدا اے نا، گڑپ گڑپ کرے، کی کردا اے؟ گڑپ گڑپ کردا اے؟ ہاں، ٹھکا ٹھک ہوندی اے۔ لالا جی، 1 گھنٹے 106 کلومیٹر سفر۔ 1 گھنٹے وچ؟ اچھا، دوسرا سفر تاں ماشاءاللہ 3 گھنٹے وچ۔ اچھا، 2002 دی گل اے۔ ماشاءاللہ، ایم پی اے صاحب، ایتھے تہاڈا ویو بہت کمال آ رہیا۔ تے پنجابی کامرس والیاں، ہن تہانوں پتہ لگ گیا، میدان حشر برپا ہو گیا اے۔ ایتھے ساج کھاتے دا مسئلہ اے، ہر شے جیہڑا اے نا۔ ہائے ایم پی اے، ہائے ایم پی اے۔ میدان حشر برپا۔ او کی ہو گیا جی، کی ہو گیا جی؟ او گیلانی، تینوں نیری بوتل ای لبھی اے۔ چنگے اک چک لے، میں تے مڑ وی تیرے نال ایمانداری ورتنی اے۔ ہاں جی، پنجابی کامکس والے ہوئے اس بابے توں ہن اسی ہو گئے آں ویہلے کھا پی کے۔ ٹھیک اے، ایہہ ہن جی فوٹو سیشن ہو رہیا اے۔ ایہہ دوست محمد لالی صاحب دے چھوہر سرگٹ لایا اے، ماشاءاللہ۔ کاش تے کاش لا۔ مہر امتیاز لالی دے چھوٹے بھائی۔ ہاں جی، ایم پی اے صاحب، ہن تسی اپنے ویو دینے نیں۔ جی، بڑا اسی انجوائے کیتا اے جی۔ اچھا۔ انشاءاللہ کل رات نوں فیر اسی آؤنا۔ کل رات نوں فیر اسی آؤنا۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا۔ ایویں، ایویں اسی بعد چ ایویں نا امریکن سسٹم کر کے۔ اچھا۔ کل فیر آواں۔ سارے تیل آپ پوانے۔ سارے جیب کترے کل نوں فیر اکٹھے ہون گے۔ ہاں جی، سارے جیب کترے کل نوں فیر۔